اصل واقعہ یہ ہے کہ مقام صفین نبے چند تھے صفین دے مقام دے نبے جنگ دے وچ ایک کے شام دے لشکر آ کے نام نہیں کہنا شام دے لشکر آ کے دریا دے گھاٹ دریا دے کنارے دتے دریا فرات دے کنارے دتے قبضہ کیتا امیر کائنات دا لشکر 90,000 دے مبنی شام دا لشکر 160,000 تے مغرب رکا تے بالس دے درمیان دریا فرات دے مغربی پاسے مقام صفین تے سرکار دے ڈیرے لگے میرے نال جان سب کو رکھو بسم اللہ مقام صفین کے دیرے لگے میں بالکل مختصر کر رہا دیرے لگے امیر کائنات ساسا بن سوہان اور شیس بن ربی کو حکم دیتا کہ تسا بن کے امیر شام کو آخو کہ اصا لڑن آئے ہیں تو دین دی خاطر پانی دی خاطر نہیں دریا دا کنارا چھوڑ دیو سانو پانی دیو جیڑا شخص دریا دا کنارا نہیں کھل سکتا ساتھ حکومت کیوں گن سکتا جڑے ویلے گال چلی ساسا بن سوہان اور شیس بن ربی شیس بن ربی وہ مرحوم ہے میدان کربلا دے سرکار دا مخالف بے شمار لعنت اے واپس ملن سرکار سنیا پیغام سر اتر چھپایا ایک گزری ہے مالک اشتر جڑا سرکار دا بڑا شیر سبحان اللہ اے جڑا بڑا شیر امیر کائنات فرمیلن جی وی رسول اللہ کو میرے اتنے ناز آئی میں امید اتنے ناز نارا حضری مالک اشتر دے ابرو مسیلت پرور دے وچ کجی پیدا تھئیے تیر ہی چڑھا کے عرض کر دے آقا اجازت دے دے نہیں دے میں انہاں دا منہ دیکھ رہا واہ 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 انہاں دا میں منہ دیکھ نہ کنا سرکار فرمائیں اشرف اور مالک عشتر تورن انہا وان کی حملہ کی تے مبکلان شریعہ یعنی نہر کے جنہیں محافظ ہن انہا 10,000 در دستا یعنی کہ دو جمعنا دے حملہ کی تے تو جانے بھی ہونے گیا دو جمعنا دے تے 10,000 در دستا یہ تاری جنہیں سے اچھو بابا اگر اجازت دیو تو چاچے مالک دی امداد میں بن کر سبحان اللہ اگر اجازت دیو تو 10,000 دے لشکر دے وچ چاچا مالک کون کھاوتا لڑتا ہے اجازت دے تو میں بھی لگا ونیا سرکار فرمائے ونج میرا لال سرکار فرمائے ونج میرا لال بس ایا دیر تھئیے امبار یاسر آ دے کہ تھوڑی جی دیر تھئیے میں نٹھے شہنشاہ کربلا خود سٹ کی دے جلدی زیرا سیبے بدن کی دیئے گوئے تے سوار پچینیاں ساڈے سجے پاسوں ایں ہت بجلی لسکی آہا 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 آ
حضرت شہباز حملہ سبحان شہباز نے حملہ کیتا اور 2 سیکنڈ دے اندر اندر اور اسا ڈٹھے تے میدان دا کنارہ خالی دریا دا کنارہ خالی بلد ڈٹھے سے جناب غازی سبحان گھوڑے روز کے دریا دے کنارے دوتے اٹھدی ہوئی موجا بے نیازی دریا دریا امار یاسر دور کے امیر کائنات کو مبارک آری کیے چھوٹے پتر کی پہلی فتح بھی مبارک ہو سبحان سرکار کا سن کیا ہے 11 سال کا سن 11 سال کا سن سرکار کا ہے 11 سال کا سن امیر کائنات اپنے اصحاب کو نال لا کے جڑے ویلے آئے دنیا کے کنارے دے جناب غازی کو بڑے عجیب بے نیازی دے نال کھڑا ہویا ڈٹھا ہے بے نیازی دے نال کھڑا ہویا ڈٹھا ہے ایک فکرہ میں آتا ہوں بسم اللہ ابن ابی مسعود او آدم کہ جملہ مبرخین یہ فیصلہ ہی نہیں کر سکے جو شہزادہ علی اکبر ڈھیر سن رہا ہے یا جناب غازی سبحان اللہ سبحان فضل دا بابا ڈھیر سن رہا یا شہزادہ علی اکبر انہوں اٹھیندی ہوئی جوانی شباب دی چٹان دے وچوں جیویں چٹان تو سورج تلو کرے دا اے سونا تو چہرا مسکران دے کھڑے امیر کائنات دی ہنجو پتر دے رو سارا دے نگاہ لو تکیزے دیکھ رہے ہیں اصحاب نال ہیں میں کسی دا ای موضوع دے آ کسی دا نما ہے جڑے ویلے لال تھے شہن شاہ کر بلا بھی تشریف گر گئے جناب غازی گھوڑے کے لتھے آ کے تاجدار کر بلا دی رکاب تے بوسا دے کے ادھر غلاموں دے ہوندے سردار تو دے گا نہیں سوندیاں سبحان غلاما دے ہوندے سردار کو چنگا نہیں سوندیا امیر کائنات پہشانی چوں کے فرمان نشہر ہر نہ کائی بھی اللہ کو میرا پتہ سبحان اللہ سبحان اللہ تو ہے علی دا وہ قریب آ کے عرض کرنے لگا اج جناب غازی کو بڑا منفرد انداز نال پیار کر رہے ہو تیزی کیا وجہ ہے جو سرکار نے جواب دیتا ہے بسم اللہ جی تو سننے واسطے تیار ہو بسم اللہ سرکار فرمائیں میں ڈایا باس نہیں جیو شہباز جیو شہباز میں
سرکار فرمائے جیوے میڈا عباس نہیں جیوے شہباز ہے میڈا عباس نہیں جیوے شہباز ہے میڈا عباس نہیں ہاں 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 آخری